الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. جس مجلس وچ کوئی عالم فاضل واز کلام سناوے صفا بنا کر سنن فرشتے او مجلس بخشی جاوے. سامعین محترم، اللہ رب رحمان دی حمد و ثنا جو پوری کائنات دا خالق و مالک، داتا اور دستگیر ہے، بے شمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے.
محترم دوستو، بزرگوں، واجب الاحترام، واجب القدر میری اسلامی ماؤں اور بہنوں، عظیم الشان فقید المثال کانفرنس علماء کرام دی کثیر تعداد موجود ہے۔ میں انشاءاللہ الرحمن بڑے ہی اختصار دے نال اپنے بڑے ہی پیارے ساتھی محترم المقام حافظ محمد حسین برک صاحب اونا دے حکم دے مطابق انشاءاللہ الرحمن قرآن و سنت دی روشنی دے اندر جو بات بیان کرنا اور تسا احباب جس بات نو سماعت فرماؤ، اللہ اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرمائے۔ حضرات، دے اندر کوئی شک نہیں کہ والدین دی عزت، والدین دی اطاعت، والدین دی خدمت، والدین نال پیار اور محبت انسان کرے دے اندر نجات ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے بے شمار مقامات جتے اپنی توحید دا اعلان فرمایا، اوتھے والدین دی خدمت، والدین نا حسن سلوک دا تذکرہ کیتا ہے۔ جس طرح حقوق اللہ ضروری نے، حقوق العباد بھی ضروری نے، بھینا بھراواں دے حق اور بیوی تے بچیاں دے حقوق، والدین دے حقوق، ہمسائے عزیز رشتہ داراں دے حق، اللہ ذوالجلال دے قرآن نے اور صاحب قرآن علیہ السلام دی زبان نے بیان فرمائے۔ میں انشاءاللہ الرحمن چونکہ علماء کرام کثیر تعداد اندر موجود نے، خطیب اسلام حضرت مولانا عبدالرزاق طاہر صاحب اور شیر اہل حدیث محترم جناب طارق محمود یزدانی صاحب اور دیگر علماء کرام، اللہ سب دی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرمائے۔ شور کوٹ دی عظیم پہچان حضرت مولانا عبدالعزیز خلیفہ صاحب، خطیب اسلام حضرت مولانا مار بشیر احمد صاحب اور جماعت دی عظیم پہچان محترم جناب محمد رفیق شور کوٹی صاحب، اللہ پاک سب دیاں محبت پیار دے نال پیار والیاں اداواں اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اللہ ذوالجلال دے قرآن نے اعلان فرمایا، رب العالمین نے جتھے والدین دی اطاعت، اونا دی فرما برداری اور اونا دے نال حسن سلوک دا تذکرہ کیتا ہے، اس تو قبل رب کائنات نے اپنی عبادت دا تذکرہ کیتا ہے۔
دے اندر شک کوئی نہیں، اللہ ذوالجلال دے جتنے نبی آئے ہر اللہ دے نبی نے پیغام رب العالمین عام فرمایا، اور میری سرکار نے کوہ صفات سب تو پہلے اللہ ذوالجلال دی ذات دا تعارف کروایا۔ یہ تو پتہ لگا اللہ دی عبادت بھی ضروری ہے، مصطفیٰ دی اطاعت بھی ضروری ہے، والدین دی خدمت اور اونا دے نال حسن سلوک کرنا بھی ضروری ہے، اور قرآن سن دے جایا جے تاکہ ایمان تازہ ہو جائے۔ رب العالمین اعلان کر رہے نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ ذوالجلال دا قرآن پیش کیتا ہے، ایدہ سادہ ترجمہ محبت پیار نہ سماعت کر کے لے جایا دے۔ تیرے رب نے فیصلہ کر دیتا ہے کہ اللہ تعبدو، اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے کہ رب العالمین دی عبادت کیتی جائے، اور اللہ نے اگے والدین دی خدمت اطاعت دا تذکرہ فرمایا۔ پتہ اے لگا کہ رب دی عبادت بھی ضروری ہے، ہر حال دے اندر نماز پڑھنا بھی ضروری ہے، اللہ ذوالجلال دے گھر بیت اللہ دا طواف کرنا بھی ضروری ہے، یعنی ہر معاملے اندر اپنے رب العالمین نو یاد رکھے آ جائے، اور کون اللہ دی ذات ہے جیڑی عبادت دے لائق ہے۔ اللہ فرمان دینے ہو واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون۔ اس اللہ دی عبادت کرنی ہے، اس رب العالمین نو یاد کرنا ہے۔ آؤ مالا کون ہے؟ میں ابتدا اندر کیا نا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ آؤ اس مالک دا تار
تعارف سن دے جا رب کون ہے؟ فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون۔ اور ترجمہ سنیا جے تڑپ جایا جے او رب جی دی عبادت کرنی ہے جنہیں تیرے میرے واسطے زمین و فرش بنایا ہے، آسمان و چھت بنایا ہے، پھر آسمان تو اللہ ذوالجلال نے بارش دا انتظام کیتا ہے، او بار جیڑی ساڑیاں فصلان تے زمیناں تے پیندی ہے، اللہ دی رحمت تے رب دا فضل ہو جاندہ ہے۔ اللہ فرماندے نے اے میرے بندے میں زمین بنائی تے تیرے واسطے، آسمان بنایا تے تیرے واسطے، آفتاب و نباتات بنائے تے تیرے واسطے، رہن سہن واسطے مکان مہیا کیتے تے تیرے واسطے، چاند چمکدائی تیرے واسطے، سورج دمکدائی تیرے واسطے، ستارے آندہ چرمٹ بنایا ہی تیرے واسطے، رات بنائی تے تیرے واسطے، دن بنایا تے تیرے واسطے، سارا نظام اللہ ذوالجلال نے تیرے واسطے بنایا تے تینوں کے واسطے پیدا فرمایا۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اور تینوں مینوں اللہ نے عبادت واسطے پیدا کی۔ رب کون ہے؟ اے جڑی قرآن دی آیات پڑھیاں نے نا، اے دی ترجمانی میں اپنی تے تو آڈی بولی کر کے اگڑے بات نو شروع کرا۔ رب کون ہے؟ جنہیں واسطے سارا نظام جنہیں تیرے واسطے مہیا کیتا ہے تے تینوں اپنی عبادت واسطے پیدا فرمایا، اور رب دیا نعمتاں انہاں نو گندا جا، شمار کردہ جا، اپنی کرتوتاں تے نظر پاندہ جا۔ اللہ کنیاں نعمتانی فرمایا تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئی نی باغ تیرے واسطے، اور رب دی عبادت کرنی ہے جنہیں تیرے واسطے ہر چیز پیدا فرمائی ہے۔ فرمایا تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئی نی باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نشاد تیرے واسطے، کاؤتے پندیے تریل تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، ہزاراں نالوں چنگائی کام کردگار دا، پھرنی تو بندے او دا شکر گزار دا۔ اور نعمتہ سن لے، پنی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے۔ او مچھی کھاندے ہو کہ نہیں؟ او بولو تے صحیح، تسی پاویں نہ کھوایا جے گالتے کرو۔ اور جیڑیا میں نعمتاں دا تذکرہ کیتا ہے، اللہ دی قسم رب دے انعامات کنے نے، پنی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے، صدارن والی نہیں جوانی تیرے واسطے، کی نہ کیتا رب نے قبول تیرے واسطے،
آمنہ دے لال جا رسول تیرے واسطے اللہ نے کیسیاں نعمتاں عطا فرمائی ہیں ساریاں نعمتاں ایک پاسے لیکن نعمت مصطفیٰ دا بندہ حق کی ادا نہیں کر سکدا اور قرآن دا ایک اور مقام سن لے اللہ فرمان دینے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا ایتھے رب نے اپنی عبادت دا تے والدین دی اطاعت دا تذکرہ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اپنے ماں پیانا اپنے والدین ادب احترام نہ پیش آنا ہے اگر تیری امی یا تیرا ابو ایک یا دونوں پڑھاپے دی حالت دے اندر پہنچ جان انہاں نو اوف تک نہیں کہنا انہاں نو غصے بھی نہیں ہونا انہاں دی گل سن کے اپنے آپ تو باہر بھی نہیں ہونا رب ذوالجلال دی قسم کیسی نعمت ہے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے والدین اللہ دی ایسی نعمت نے والدین اللہ دا ایسا انعام ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے کتنی پیاری جامع حدیث بیان فرمائی ہے ایک آن والا آیا آکے اندہ اللہ دے نبی جی ایتے دسو میرے والدین میرے تے کینے تے میرے پاک پیغمبر نے کوئی لمحہ چوڑا خطبہ ارشاد نہیں فرمایا کوئی لمحہ چوڑا وعد نہیں کیتا میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی نوٹ کر کے لے جا فرمایا ماں حق الوالدین علی ولدہما تے میرے پاک پیغمبر علیہ السلام کی بیان فرمان دے میں فرمایا ہما جنتکا ونارکا تیرے ماں پہ تیرے واسطے جنت بھی میں تیرے واسطے جہنم ماشاءاللہ میری جماعت دے عظیم ترجمان خطیب اسلام مجاہد اسلام حضرت مولانا محترم جناب طارق محمود یزدانی صاحب اہلا و سہلا و مرحبا اللہ محترم جناب شاہ صاحب دے علم عمر اندر اللہ زور بیان اندر برکتہ فرما تو میں دسنا چاہنا اللہ دے نبی نے کتنا پیارا انتخاب فرمایا اور کتنی پیاری بات فرمائی آپ فرمان دینے ہما جنتوں کا وناروں کا تیرے ماں پہ تیرے واتے جنت وینے تے جہنم وینے اگر اطاعت کریں گا اللہ ذوالجلال تیرے راضی ہونگے اگر انہوں ناراض رکھیں گا رب العالمین دی ساتھ بھی تیرے تے ناراض ہو جائے گی اور میں قربان جاواں تیری امی بھی او دی عزت کرے آکار اپنے ابو دی بھی عزت کرے آکار اور قرآن دا ایک اور مقام سن لے اللہ فرمان دینے وَوَصَّيْنَا لِإِنسَانِ
بوالدیہ حملتہ امہ وہنا علی وہن وفصالہ فی عامین ان اشکر لی ولوالدیک الی المصیر۔ او اللہ دیا بندیا نالے اپنے رب دا شکریہ ادا کریا کر، نالے اپنی امی تے ابو دا شکر ادا کریا کر۔ میں قربان جاواں میرے اور تہاڈے پاک پیغمبر علیہ السلام نے کتنے پیارے کلمے ارشاد فرمائے۔ آپ فرماندے نے جیڑا بندہ محبت دی نگاہ نہ پیار دی نگاہ نہ اپنی امی دی طرف اپنے ابو دی طرف ایک نظر تک لیندا اللہ پاک اس بندے نو مقبول حج دا ثواب عطا فرما دیندے نے۔ ایک بندہ عمرہ کردا حج کردا ہے اور اینا صعوبتاں نو برداشت کردا ہے، کتے منا جاندا ہے، کتے مزدلفہ جاندا ہے، کتے میدان عرفات دیاں حاضریاں دیندا ہے، اور پھر بھی پتہ نہیں اللہ حج قبول بھی کیتا کہ نہیں کیتا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ اپنے امی اپنے ابو دی طرف محبت بھریاں نظرانہ تک لیندا ہے، انہاں دا دیدار کر لیندا ہے، اللہ قبول حج دا ثواب عطا کر دے نے۔ اے اللہ دے نبی جی گھر وچ ماپے موجود نے، ہر ویلے امی بھی سامنے، ہر واسطے ابو بھی ہر ویلے سامنے۔ سنیا کیا اجر عظیم کنہ کو ملنا ہے اگر 100 وارے تک لوے؟ فرمایا کیڑا اس مالک دی رحمت مک چلی ہے۔ میں اپنی باتاں اختتام دی طرف لے آنا چاہنا ہے۔ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک اور فرمانے گرامی نوٹ کر کے لے جا۔ میرے آقا فرماتے نے میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی سوال کردا ہے ایُّ العملی احب الاللہ، سونیا سب تو بہترین عمل اللہ نو کیڑے پیارے لگ دے میں؟ تے میرے آقا فرماندے میں الصلاۃ علی وقتہا، نماز نو وقت ادا کرنا، ثم ایون، سونیا پھر کیڑا عمل بہتر ہے؟ آقا فرماندے نے بر الوالدین، ثم ایون، سونیا نبیہ پھر کیڑا عمل بہتر ہے؟ الجہاد فی سبیل اللہ۔ میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام کو لے کو آن والا آندا ہے اللہ دے نبی جی میں بہت بڑا گناہ کر لے آئے۔ تے میرے آقا فرماندے نے تیری امی ہے وے؟ سنیا ہاں میری امی ہے۔ آپ فرماندے نے پھر اپنی امی دی خدمت کر لے، اللہ تیرا گناہ دور فرما دیں گے۔ اگر ابو موجود ہے رب دا شکریہ ادا کرے آکار، حدیث پاک دے اندر ہوندہ فرمایا الوالد، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ابو عابل جنہ، باپ جنت دا درمیانی گیٹ ہے۔ ماں دا شان بڑے، ماں دی عظمت بڑی ہے، ماں دا مقام بڑے۔ حدیث پاک دے اندر ہوندہ صحابی آندہ سنیا میرا زیادہ حق کی دیتے؟ فرمایا اموں کا، پھر فرمایا اموں کا، پھر فرمایا اموں کا، پھر فرمایا ابو کا۔ اے اپنی امی دیوی اپنے
اپنے ابو دی بھی عزت کرے آکر اور رب ذوالجلال دی قسم ماں جنت تے جنت دا گیٹ تے تیرا ابو تے تیرا والد اور مولانا بڑی پیاری گل کر دینے فرمان دینے دو جاگے اندر جے تو سکھ چانا دسا عمل میں کر تو کی لے کر دو جاگے اندر جے تو سکھ چانا دسا عمل میں کر تو کی لے کر جیسا حال اندر ماں ہووے راضی اسے حال اندر تو جی لے کر اچھا بولنا ماں آگے بول بیٹھی اچھا بولنا ماں آگے بول بیٹھی ماں سامنے لبانو سی لے کر اور جے تینوں سکون دی لوڑ ہووے پیر تو کے ماندے پی لے کر اپنی امی تے اپنے ابو دی عزت کرے آکر گل دو چار منٹ دی بات مکاؤں میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا خطبہ ارشاد فرمان لگے ممبر تے جلوہ افروز ہوئے آقا فرمان دینے آمین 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 تے میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے نبی دے دیوانے آقا دے جانسار میرے آقا علیہ السلام نو سوال کر دینے اللہ دے نبی جی اگے بھی تے خطبہ ارشاد فرمان دے سونے اے کلمے تو آڈی زبان پاک تو پہلی دفعہ سنے میں تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے میں صحابیو اے جڑا آمین آمین میں 3 مرتبہ آکھے اے دے اندر بھی تے کوئی اللہ دی خاص رحمت ہے جدو میں پہلی سیڑھی تے قدم رکھے آمین آکھے میرے کل جبریل آئے اے اللہ دے نبی جی ہے جڑا بندہ رمضان دا مہینہ پالوے رمضان دا مہینہ دے اندر آ جائے رمضان دے رو دے نہ رکھے اپنے رب نو اپنے خالق و مالک نو نہ پکارے اپنے گناہاں دی معافی نہ منگے اس تے اللہ بھی ناراض دے اللہ دے فرشتے بھی ناراض نے جناب جبریل بھی ناراض نے آقا فرمان دینے آمین اوے بد قسمتا رمضان جلدی نہ گزر گیا ہے تو روزے بھی نہیں رکھ سکیا اپنے رب نو بھی نہیں منا سکیا آقا فرمان دینے جدو میں دوجی سیڑھی تے قدم رکھیا پھر میں آمین آکھیا میرے کل جبریل آئے تے پتا کی آندے نے اے اللہ دے نبی جی جیڑا بندہ تو آڈی ذات دے درود پاک نہیں پڑھ دا اس بندے تے بھی اللہ دی لعنت ہے اللہ دے فرشتے آن دی لعنت ہے جناب جبریل دی لعنت ہے اور میرے بھائی ہے میرے پاک پیغمبر دا نامی اسم گرامی آئے محبت نہ درود پڑھیا کرو اللہ دے پاک پیغمبر دی ذات درود پڑھنا اے دے اندر اپنا ہی فائدہ ہے آقا علیہ السلام تے درود پاک پڑھنا اللہ ذوالجلال دا قرب ملدا ہے تے تیسری تے آخری گل ہے میرے آقا فرمان دے نے جدو میں تیجی سیڑھی تے قدم رکھیا پھر آمین آکھیا جس بندے دی زندگی دے اندر او دی امی زندہ او دا ابو زندہ اپنے والدین دی خدمت نہیں کردا اپنے
اپنے والدین دے آنکھیں نہیں لگدا، اپنے والدین نا پیار محبت نہیں کردا، اس بندے تے رب بھی ناراض ہے، اللہ دے فرشتے بھی ناراض نے، جناب جبریل بھی ناراض نے۔ میرے آقا نے آمین آکھیا ہے، اور ماں احسان مول تحفہ، اور جدوں رات نو تو اگر بستر تے پیشاب کر دیندا تینوں سجیوں چک کے تے کھپے لٹان دی۔ اج ماں تے اپنے ابو نو توان سمجھنا ہے، اگر تو کھپے بھی پیشاب کر دیندا اپنے سینے تے لٹان دی، آپ گلی جگہ تے سوندی، اج آنا ابو میرے بچے ڈسٹرپ ہوندے نے، امی تیری وجہ نہ میرے گھر دا نظام خراب ہوندا ہے۔ اور کیسی نعمت نے مولانا بڑی پیاری گل کردے نے، فرماندے نے سردی گرمیوں کرے حفاظت، اے آخری کلمے میں سردی گرمیوں کرے حفاظت، تے بہت سے پیار زیادہ لوریاں دیندی تھوڑا سوندی ہے، اور لوریاں دیندی تھوڑا سوندی ہے، تے خدمت وچ اماندار او تو رویں تے دوڑی آوے۔ اور شاہ تشریف فرمانے ایک پاسے 70 ولی ہون رب دی عبادت کرنے والے، دعا کرنے والے، ایک پاسے تیری بڈی امی رب دے سامنے التجا کرے، رب ذوالجلال دی قسم 70 ولیاں تو پہلے اللہ تیری امی دی دعا نو قبول فرمان دینے۔ اس واسطے میرے آقا فرمان دینے جیڑا بندہ چاندے میری عمر بھی لمبی ہوئے تے میرے رزق وچ بھی وعدہ ہوئے، فرمایا دور جان دی ضرورت نہیں ہے، اپنی امی تے ابو دی خدمت کرے آکار، اور کفیت کی ہے تو رویں تے دوڑی آوے، تے جند کرے قربانی، لاڈ لڈاوے تھوڑا سویں، تے دور کرے پریشانی، لاڈ لڈاوے تھوڑا سویں، تے دور کرے پریشانی، اور دکھ تکلیف جے پہنچے تینوں اپنی جان دے چلے، جدھر ہاتھ کرے پیا بچہ ادھر نوئی لے چلے، اے خدمتوں نہ دی کر لے تے جڑے یتیم نے انہاں نو پوچھو جنہ دے ماپے کوئی نہیں ہے۔ ایسے واتے صاحب دل بڑی پیاری گل کردا ہے، آندہ چڑکی نہیں یتیم کسے نو تے مر جا جی دی مائی، اور چڑکی نہیں یتیم کسے نو تے مر جا جی دی مائی، مولا باج یتیمہ تائیں آسمید نہ کائی، ماں والے ماں دے والا سو فریاد لے آون، ماں والے ماں دے وال
تے سو فریاد لے آون رو کر مویاں ماں دے پوت آپ ہی چپ کر جاون چڑکی نہیں یتیم کسے نو عید دہاڑے ماپیاں والے عید دہاڑے ماپیاں والے ایسا خوشیاں کر دے رو کر مویاں ماں دے پوت رو رو ہو کے پر دے ایسے بات قرآن اندر وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صغيرا شاید تشریف فرمانے میں اپنے محترم المقام پائی محمد حسین صاحب اور محمد عیسیٰ ٹھیکیدار صاحب انہاں دی فرمائش تے 2 منٹ دے اندر میں اپنی بات مکاواں گا منو پتہ ہے میری جماعت دے عظیم ترجمہ خطیب اسلام تشریف فرمانے میرے بڑے بھائی نے اللہ پاک انہاں دے ہر سفر اندر برکت عطا فرمائے صحت والی لمبی زندگی عطا فرمائے میرے بھائیو تلک الایام نداولھا بین الناس بندے تے دن پھر کے ہوندے نے کدی چنگے کدی مندے کدی بیماری کدی صحت یابی تے کدی انج دے دن ہوندے نے سپیکر بھی شاٹ ماردا تے تمکڑ بھی شاٹ مار تے تسی انج آئے ہو جویں یدانی صاحب کو دم کراؤن واسطے آئے ہو انہاں دا جاندار شاندار اور بلبلہ انگیز خطاب ہونے والا ہے جناب محمد اچھی کہا دو صلی اللہ علیہ وآلہ اس دن پھر کے ہوندے نے مولا فرمان دینے نہ ساری دنیا کو جیئے نہ ساری دنیا کو جیئے نہ ساری دنیا پیڑیئے نہ ہر ایک صورت ہس دیئے نہ ہر ایک صورت رونی پیرا پانڈ تو کھاندی تو سرتے چار جس ٹونی ہے اس ٹونی ہے اور کئی غماں تو چھٹی نہیں ملتی ہے کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے کوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہاتھ لایا میلے ہومن کئی ہاتھ لایا میلے ہومن کئی ہندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے ہی کرماں والے نے کتے سونائی سونا سونا آئے اور کئی کنا بیچنا والے نے کئی لسی پین نو نہیں مل دی
लस्सी जानते हो नहीं पता तो गुजरा को पूछ लो। और कई लस्सी पीन नू नहीं मिलती, कई कुत्ते दुधी पाले ने, और कई अगले डंग लई जुड़दी नहीं, कई देंदे फिर दे छट्टे ने। वाह मौला तू अपनी कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने। है इको ही वल अंगूरा आंदी, कुछ मिठे ने कुछ खट्टे ने, और किते चेहरे चोचो कर दे ने, किते रंगी रहिंदे उड्डे ने। कई पीरी विच जवान दिसन, कई विच जवानी बुढ़े ने, और कईया को टांगे जोगे पैसे नहीं, कई चाड़ जहाजी उड्डे ने, और कई पलंगा ते चाड़े बहिंदे नी, कई खांदे फिर दे ठुड्डे ने। है इको ही वल अंगूरा आंदी, कुछ मिठे ने कुछ खट्टे ने। वाह मौला तू अपनी कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने।